الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق اللہ مولانا العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بآواز بلند ہوش پڑھ گیا صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا شفیع المذنبین وعلی آلکہ واصحابک یا رحمۃ للعالمین۔ نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عید حسین جمعۃ المبارک جس دے اندر میں اور تسی حاضر ہاں، اللہ کریم دی پاک بارگاہ چ دعا ہے مالک و خالق کائنات ساڈے ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ لا یزالو بے مثال اندر مالک قبول اور منظور فرمائے۔ آج دے اس جمعۃ المبارک اندر بڑی مٹھی جئی تقریر کرن دا ارادہ رکھنا، اللہ محبوب علیہ السلام دے ذکر پاک دا صدقہ اللہ میرے حال تے بھی رحم فرمائے تے تواڈے حال تے بھی مالک رحم فرمائے۔ لاجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے جنہ دا نام نامی اسم گرامی ہے سیدنا حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ۔ حضرت سیدنا انس ابن مالک لاجپال نبی علیہ السلام دے او صحابی نے کہ جنہ دی والدہ محترمہ لاجپال نبی اکثر حضرت سیدنا انس ابن مالک دے گھر تشریف لے جاندے،
سرکار انہاں دے گھر آرام کردے۔ لاجپال نبی علیہ السلام دے جسم نازنین تے جیڑا پسینہ مبارک ہوندا حضرت انس دی والدہ محترمہ ام سلیم نبی پاک دا پسینہ جمع کر دیاں۔ لاجپال نبی نے پوچھیا ام سلیم میرا پسینہ کیوں جمع کر دیاں جے؟ عرض کیتی آقا ساری کائنات دیاں خوشبوواں ایک پاسے تیرے پسینے دی ریس نہیں ہو سکتی۔ آقا ساری کائنات دیاں خوشبوواں ایک پاسے لیکن تیرے پسینے دی ریس نہیں ہو سکتی۔ تو حضرت سیدنا انس ابن مالک دی والدہ محترمہ ایک دن بارگاہ مصطفیٰ چ آئیاں، حضرت انس دی باں پھڑی ہوئی، آ کے عرض کیتی یا رسول اللہ میرے انس نو اپنی بارگاہ چ قبول فرماؤ، انو اپنی غلامی چ لے لو۔ ہر ایک کو میسر کہاں اس در کی غلامی، کہ اس در کا تو دربان بھی جبریل امین ہے۔ آقا میرے بچے نو، میرے پتر نو، سیدنا انس ابن مالک نو اپنی غلامی چ قبول فرماؤ۔ لاجپال نبی فرمایا ام سلیم میں تیرے پتر نو اپنی غلامی چ قبول کیتا ہے۔ ام سلیم عرض کر دیاں نے آقا غلامی چ قبول کیتا جے تے میرے پتر دے حق چ کوئی دعا ہی مانگ چھڈو۔ جدوں غلامی چ قبول فرمایا جے میرے پتر دے حق چ کوئی دعا کر چھڈو۔ مسجد نور چ بہن والے بڑے نوجوان احباب بیٹھے ہو، گل غور نال سنیا جے، مینوں قسم مصطفیٰ دی عزت دی، جدوں اللہ کسی نو اولاد دے دے نا، پتر دے دے، تھی دے دے، اسی الحمدللہ سارا پاکستان سارا پنجاب پھرنے ہاں، سانو لوکی مل کے آندے نے حضرت صاحب دعا کرو میری اولاد دی خیر ہوئے، دعا کرو میری بچی آستے رشتہ اچھا مل جائے۔ یعنی جدوں اللہ کسی نو اولاد دی دولت تو مالا مال کر دے، کسے اے دعا نہیں کرائی بھائی غزالی صاحب دعا کرو مینوں کوٹھی لب جائے، بنگلہ لب جائے۔ جدوں اللہ تی پتر دی دولت دے دے، ماں باپ ہمیشہ پا منظور ایک کوئی دعا کراندے نے، حضرت صاحب دعا کرو میرے پتر دی بھی خیر ہوئے، میری تھی دی بھی خیر ہوئے، میرے پتر دی بھی خیر ہوئے، میری تھی دی بھی خیر ہوئے۔ یعنی ماں باپ ہمیشہ اپنی اولاد واسطے ہی دعا کراندے نے۔ اور جو محبت نال بیٹھے ہوتے ایک مٹھی جی گل میں یاد آ گئی، میرے والد گرامی صاحبزادہ محمد اعظم فاروق صاحب اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے، فرمان لگے جدوں میں اپنے والد گرامی دی خدمت کیتی نا تے ایک دن مینوں صوفی صاحب رحمت اللہ علیہ فرمان لگے، رات پچھلا پہر سی، آکھن لگے آزم یار آج کچھ منگنا ہی تے مانگ لے، آج کچھ منگنا ہی تے مانگ لے۔ ابا جی خدمت بہت کیتی ہے، میری والدہ دستیاں نے الحمدللہ کہ میرے والد گرامی نے صوفی صاحب رحمت اللہ علیہ دی بڑی خدمت کیتی۔ آندیاں تہجد دا ویلا سی، صوفی صاحب رحمت اللہ علیہ نے فرمایا آزم پتر کچھ منگنا ہی تے مانگ لے۔ میں کیا حضور صرف دو میریاں خواہشاں نے، ایک پتر حافظ بن جائے، ایک پتر عالم بن جائے۔ فرمایا بس ایہو کچھ ہی منگی آئی، جا ایک پتر حافظ بن جائے گا، ایک عالم بن جائے گا۔ الحمدللہ غزالی نور مسجد دے ممبر تے بیٹھا ہے تے اے او دعاواں نے جڑیاں میرے ابا جی نے اپنے ابا جی کولوں کروائیاں نے۔ محبت لوگ بیٹھے جے جدوں اللہ کسی نو اولاد دے دے ہمیشہ ماں باپ اے دعا کراندے نے ساڈی اولاد دی خیر ہوے۔ حضرت انس ابن مالک دی اماں بھی آکھیا حضور میرے پتر نو غلامی چ قبول فرمایا جے تو کوئی اے دے حق چ دعا ہی کر چھڈو، حضور اے دے واسطے دعا کرو۔ لاجپال نبی نے گورے گورے ہاتھ چکے، اعلیٰ حضرت
فرماندے نے اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد لجپال نبی نے گورے گورے ہاتھ چک کے سرکار نے 3 دعاواں کیتیاں یا اللہ انس دے مال وچ بھی برکت دے اللہ انس دی عمر وچ بھی برکت دے اللہ انس دی اولاد وچ بھی برکت دے سیدنا انس ابن مالک کہندے نے لجپال نبی دی زبان چو اے دعا نکلی یا اللہ عمر دے فرمایا انس دے مال چ برکت دے کہندے خدا دی قسمیں اللہ نے عمر چ بھی برکت پا دیتی اللہ نے اولاد وچ بھی برکت پا دیتی اللہ نے مال وچ بھی برکت پا دیتی اگلے جملے تے سبحان اللہ دی آجے کہندے نے خدا دی عزت دی قسمیں مصطفیٰ دی دعا دی برکت نال اللہ میں نو اتنی لمبی عمر عطا کی تیگے کہ 100 پتر تے پوترے دوترے اپنے ہتھی قبر چے اتار چکیا یعنی اتنی عمر زیادہ ہو گئی کہ 100 بندہ اپنے خاندان دا اپنے ہتھی اپنی قبر چے اتار چکیا نتیجہ نکلیا نبی پاک دی دعا دے اللہ نے اولاد میں اتنی برکت دیتی گے کہ 100 پتر تے پوترے تے پڑپوترے اپنے ہتھی قبر چے دفنائے حضرت سیدنا انس ابن مالک نے پتہ لگیا اولاد وچ بھی برکت ہو گئی پتہ لگیا عمر وچ بھی برکت ہو گئی تے کہندے مصطفیٰ تیسری دعا کیتی سی اللہ دے مال وچ بھی برکت دے کہندے مصطفیٰ دی دعا دا اثر ہی ہویا ہے کہ سارے مدینے طیبہ چے ساری دنیا چے ہر بندے دا کھجوراں دا باغ سال چے ایک وری پھل دیندا ہے انس ابن مالک کہندے نے میرا باغ سال چے 2 وری کھجوراں نو پھل دیندا ہے آندے نے ہر بندے دا کھجوراں دا باغ سال چے ایک وری پھل دے وے انس ابن مالک کہندے نے میرا کھجوراں دا باغ سال چے 2 وری پھل دے وے میں کیا ہولی جی پوچھنا چاہنا پہ جیڑا رب دنیا تے مصطفیٰ دی خالی نہیں موڑدا اللہ دی قسمیں نہ انہیں قبر چے مصطفیٰ دی خالی موڑنی ہے نہ انہیں حشر چے مصطفیٰ دی خالی موڑنی ہے او سیدنا انس ابن مالک کہندے نے ایک دن میں بارگاہ مصطفیٰ چی آیا آ کے عرض کی آقا یا رسول اللہ ایک گل پوچھنا چاہنا آقا ایک گل عرض کرنا چاہنا لجپال نبی فرمایا انس ابن مالک دس کی کہنا چاہنا ہے عرض کی آقا تہاڈی زبان چ سنے ہے کل قیامت دا دیہاڑا ہوے گا اللہ جلال وچ ہوے گا زمین تانبے وانگو تپدی ہوے گی سورج سوا نیزے تے ہوے گا اللہ جلال وچ ہوے گا اگلے جملے تے سبحان اللہ دی آجے اللہ دی قسمیں جدوں اللہ جلال وچ ہونا ہے ساڈا نبی تا اودوں وی جمال وچ ہونا ہے بھائی اللہ جدوں جلال وچ ہویا ساڈا نبی اودوں بھی جمال وچ ہونا ہے آقا تہاڈی زبان چ سنیا ہے تے قرآن بھی اعلان کردا ہے کل قیامت دا دن ہوے گا اللہ جلال وچ ہوے گا ماں اوتھے اپنے پتر نو نہیں پہچانے گی پتر اپنی ماں دا خیال نہیں کرے گا اوتھے رشتہ داریاں ٹوٹ جان گیاں آقا اوتھے کوئی کسے دے کام نہیں آئے گا یا رسول اللہ میرے نال وعدہ کرو جتھے کوئی کام نہیں نہ آئے گا اوتھے آمینہ دا لال میرے کام آ جائے گا سبحان اللہ کہنے والی گل ہے اے وے صحابہ دا عقیدہ بھابیاں دا عقیدہ نہیں آقا جدو کوئی نہیں نہ پوچھے گا میرے نال وعدہ کرو آقا جدو کوئی کام نہیں آئے گا ادو رب دا حبیب میرے کام آ جائے گا لجپال نبی فرمایا جا انس تیرے نال وعدہ کرنا جتھے کوئی کام نہیں نہ آئے گا اتھے آمینہ دا لال تیرے کام آ جائے گا فرمایا جتھے کوئی تینو پوچھے گا نہیں نا فرمایا اتھے تیری سفارش میں کرانگا اتھے تیری سفارش میں کرانگا انس ابن مالک نے دیکھیا دریائے کرم جوش اندر ہے دریائے کرم جوش اندر ہے عرض کی آقا جے اجازت دیو تے ایک گل ہور نہ پوچھاں لجپال نبی فرمایا پوچھ عرض کی آقا سیو تہاڈے غلام ہاں اسی دیہاڑی چ کئی واری تانوں نہ ویکھیے تے ساڈے دل نو چین نہیں آوندا آقا حشر دے میدان چ جدوں نفسا نفسی دا عالم ہوے گا یا رسول اللہ جے ساڈا دل کرے تانوں ویکھن نو تے کتھے آئیے آقا جے تانوں ویکھن نو دل کرے تے کتھے آئیے اگلے جملہ پھر عقیدے دا جے میں کیا صحابی دا ایمان تے عقیدہ ہے سی نبی دنیا چ رہ کے جان دے نے کل قیامت والے دن کی ہونا ہے تے میں کتھے ہونا ہے الحمدللہ اہل سنت و جماعت دا عقیدہ اے قرآن چ بھی ثابت ہے صحابہ دے سوالاں تو بھی ثابت ہے اور مصطفیٰ دے جواباں تو بھی ثابت ہے آقا حشر دے میدان چ جے تانوں ویکھن نو جی کرے آقا تانوں ملن نو جی کریے یا رسول اللہ جے تہاڈا بدوہا دا چہرہ ویکھن نو جی کریے تے کتھے آ جائیے سبحان اللہ کہہ سکدے تے اچھی آکھو ذرا سبحان اللہ آقا حشر دے میدان چ جے تانوں ویکھنا ہوے تہاڈا چہرہ تکنا ہوے بھائی ماجد صاحب میرا جملہ تگڑا ہے
میرا جملہ تگڑا جے اللہ دی قسمیں پچھی آپی تے کہہ چکے بھئی اللہ جلال چے ہونا ہے، اللہ جلال چے ہونا ہے، زمین تانبے انگو تپ دی ہونی گے پتہ لگیا جدو رب جلال چے ہونا ہے صحابی ادوں بھی مصطفیٰ دا چہرہ ویکھن دی جستجو چے ہونے نے میں کیا کیڑا چہرہ ہے میرے مصطفیٰ دا کتنا حسین چہرہ میرے مصطفیٰ دا جنوں 14 صدیاں بعد گولڑے دا تاجدار گولڑے وچ ویکھ کے آندا ہے اس صورت نہ میں جانا کھاں جی اس صورت نہ میں جانا کھاں اللہ کرے جدا بندے دا ہاتھ کھڑا ہوئے اج رات تک لگے مصطفیٰ دی زیارت نصیب ہو جاوے اس صورت نہ میں جانا کھاں جی اس صورت نہ میں جانا کھاں جی جانا کھاں کے جان جہانا کھاں جی جانا کھاں کے جان جہانا کھاں جی سچیاں کھاں تیرا دی میں شانا کھاں جس شان تو شانا سب بنیاں پتہ لگیا اللہ جدوں جلال وچ ہونا ہے اللہ جدوں جلال وچ ہونا ہے او صحابہ ادوں بھی لجپال نبی نو لبدے ہون گے جے سبحان اللہ کھیتا مٹھی دی حدیث سنانا چاہنا لجپال نبی اپنے صحابہ دے مجمع چ بیٹھے نے لجپال نبی صحابہ دے مجمع چ بیٹھے نے آقا کریم علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو واز پہ فرما رہے نے نالے سرکار اپنے صحابہ دا چہرہ پہ تک دے نے لجپال نبی نالے خطاب پہ فرما رہے نے نالے صحابہ دا چہرہ پہ تک دے نے آقا کریم دیاں نظراں ایک صحابی دے چہرے تے رک گئیاں نے اللہ کرے تسی اس گل دا چس لو لجپال نبی اونجتا ساریاں نو ویکھی آئے لیکن ایک صحابی دے چہرے تے نبی دیاں نظراں ٹک گئیاں نے لجپال نبی دیاں نظراں ایک صحابی دے چہرے تے ٹک گئیاں نے نائے حضرت صبان نائے حضرت صبان نائے حضرت صبان لجپال نبی نے مخاطب کر کے کیا ہے صبان کی حالت بنائی ہے اکھاں وچ لالی ہے چہرے تے پریشانی ہے بے کی حالت بنائی ہے اس طرح لگتا ہے جے میں کئیاں راتاں تو ستا نہیں ہاں بے کی حالت بنائی ہے او تے لکی ہویا ہے مسجد نور چے بین والے ہو اللہ دی قسمیں میرا جملہ بڑا تگڑا ہے ہاں بے کی حالت بنائی ہے حضرت صبان نے جڑے جملے آکھے نے او دا ترجمہ کر کے سبحان اللہ سننا چاہنا کیا لجپالا میں جسم دا بیمار نہیں میں تا عشق دا بیمار ہاں یا رسول اللہ یا حبیب اللہ میں جسم دا بیمار نہیں آقا میں تا عشق دا بیمار ہاں آقا میں جسم دا بیمار نہیں میں تے عشق دا بیمار ہاں لجپال نبی فرمایا کی ہویا ہے لجپال نبی فرمایا کی ہویا ہے عرض کیتی آقا یا رسول اللہ حدیث نہ ہوئے غزالی ذمہ دار آقا جنت آپ دی وجہ تو اللہ دے دینی ہے جنت آپ دی وجہ تو اللہ نے دے دینی ہے اسی کلمہ تو اڈا پڑی آئے آقا امتی تو اڈیاں غلام تو اڈیاں یا رسول اللہ تو اڈے صحابیاں تو اڈا فرمانے وے جنہیں مینوں ویکھیا او دے تے بھی دوزخ دی اگ حرام ہے جنہیں میرے ویکھن والے نوں ویکھیا ہے او دے تے بھی دوزخ دی اگ حرام ہے یا رسول اللہ جنت دی اللہ آپ دی وجہ تو دے وے گا پر آقا جڑی گل کئیاں راتاں تو مینوں مریض کر چھڈیا ہے جڑی گل نے کئیاں راتاں تو پریشان کیتا ہے یا رسول اللہ تسی نبی ہو تہاڈا مقام نبیاں نال ہونا ہے تسی رسول ہو تہاڈا مقام رسولاں نال ہونا ہے آقا تسی نبی جے تسی جناب ابراہیم دے نال ہوو گے اسماعیل علیہ السلام دے نال ہوو گے جناب موسیٰ کلیم دے نال ہوو گے جڑا بندہ سبحان اللہ نہیں کہہ رہا میں کی سمجھا کیڑی پارٹی دا ہے آقا تسی جناب ابراہیم دے نال ہوو گے جناب اسماعیل دے نال ہوو گے
گے، جناب آدم دے نال ہوو گے، جناب موسیٰ دے نال ہوو گے، جناب عیسیٰ دے نال ہوو گے۔ یا رسول اللہ یا حبیب اللہ، آقا تسی نبی جے، تہاڈا مقام جنت چ نبیاں نال، تہاڈی کوٹھی نبیاں نال، تہاڈا بنگلہ نبیاں نال، تہاڈا محل نبیاں نال۔ آقا اسی تے امتیاں، تسی کتے ہونا ہے، ساڈا درجہ تے تھوڑا ہوئے گا۔ آقا جڑی گل نے مریض بنایا ہے او گل لے وے، اسی دنیا تے کئی واری تانوں نہ ویکھیے، آقا سانو چین نہیں آندا، چین نہیں آندا۔ یا رسول اللہ یا حبیب اللہ، اے جنت وچ تواڈے نال ملاقات کیویں ہوے گی، تہاڈی زیارت کیویں ہوے گی؟ میں کیا نتیجہ نکلیا ہے، صحابی جنت وچ جا کے بھی لجپال نبی دا او چہرہ ویکھ کے دسنا چاہندا ہے، اس صورت نو میں جانا کھاں جی، اس صورت نو میں جانا کھاں۔ تہاڈی ہولی سبحان اللہ تے میرا دل کردا ہے میں آدم چشتی دا شعر پڑھا۔ آدم چشتی آندے نے تو میرا محبوب بن جیتا، او جنوں ویکھ کے چن شرماوے، او بجلی ڈردی لشک نہ مارے۔ اور ذرا طرف کے سبحان اللہ کہو، میں نے تھوڑا جا سلاوے۔ او بجلی ڈردی لشک نہ مارے، جے مکھ تو نقاب ہٹاوے، او جے او پا دے ہاتھ پھلاں وچ، ہاتھ پھلاں دا مان وداوے، او جے او کھولے ول زلفاں دے، بھائی جے او کھولے ول زلفاں دے، بھگی جیندہ بستا رویں، او جے او کھولے ول زلفاں دے، راہی راہ جاندا مڑیا وے، آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے۔ محبت والے لوگ بیٹھے دے، پتہ لگیا اللہ جلال وچ ہونا ہے۔ صحابی ادوں بھی نبی نو ویکھنا چاہتے نے، صحابی ادوں بھی نبی نو ملنا چاہتے نے۔ لجپال نبی نے فرمایا مینوں تا غیب دی خبر کوئی نہیں، مینوں تا غیب دا پتہ کوئی نہیں، مینوں کی پتہ ہوے میں کتے ہونا ہے۔ اج چول قسم دے بندے آندے نے معاذ اللہ نبی تے اپنی دھی دی بخشش نہیں کروا سکدے۔ میں کیا جملے تے غور کر لے، او جتھے کسے کم نہیں آنا اوتھے آمینہ دے لال کم آ جانا ہے، جتھے کسے تینوں نہیں پوچھنا اوتھے رب دے حبیب پوچھنا ہے۔ آقا کریم نے فرمایا انس گھبرانا، کل میدان محشر چ مینوں تیناں جگہ تے تلاش کر رہی، مینوں تیناں جگہ تے تلاش کر رہی۔ یا اللہ جڑا سبحان اللہ یا کہ کدی کسے سامنے ہاتھ نہ پھیلانے پین، او تیرے نبی دی عظمت ہے، تیرے نبی دی شان ہے، تیرے نبی دا مقام ہے۔ ساڈا نبی ہوے سارے نبیاں دیاں نبوتاں ایک پاسے، اللہ دی قسم مصطفیٰ دا ثانی کل بھی کوئی نہیں سی، مصطفیٰ دا ثانی اج بھی کوئی نہیں۔ یا رسول اللہ یا حبیب اللہ، آقا کتھے تلاش کراں؟ فرمایا تیناں جگہ تے تلاش کر رہی، لو تین جگہ سنیا جے، اپنی قسمت تے مان کریا جے۔ یا رسول اللہ تین جگہ کیڑیاں کیڑیاں نے؟ لجپال فرمایا ہے امت پل سرات تو گزرتی ہوے گی، میں کول سجدے پہ کے رب سلیم امتی، رب سلیم امتی، اجے بھی سبحان اللہ نہیں آکی، میں آکھاں گا رب سلیم امتی، رب سلیم امتی۔ یا اللہ میری اس امت نو سلامتی نال گزار دے۔ حضرات ذرا غور کریا جے، کسے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت اشاہ امام محمد رضا خان
فاضل بریلوی نو پوچھیا ہے حضور پل سرات کیے؟ فرمایا حدیث دس دیے اے تلوار دی تار نالو تیز ہے، سوئی دے نکے نالو باریک ہے، تلوار دی تار نالو تیز ہے، سوئی دے نکے نالو باریک ہے۔ میں کھبے پاسے والے کولو سبحان اللہ سننا چاہنا، تلوار دی تار نالو تیز ہے، سوئی دے نکے نالو باریک ہے۔ حضرات نے ہنس کیا ہے سیدھی طرح کہہ نہیں دیتا بھائی جنت جان والا راہ کوئی نہیں، بھائی تلوار دی تار تو تیز ہے، سوئی دے نکے نالو باریک ہے۔ اگوں بریلی دا غیرت مند مسلمان بولیا ہے آندا گھبران دی ضرورت نہیں، راہ کیویں بنے گا میں دسنا وا، راہ کیویں بنے گا میں دسنا وا۔ اعلی حضرت نے قلم چکیا ہے تے پتہ کیاں دے نے رضا پل سے اب وجد کرتے گزری یہ رضا پل سے اب ماشاءاللہ کھبے پاسے والے بندے نمبر لے کے سجے پاسے والوں بھی سنا گا رضا پل سے اب مینو لگتا سارے رجے پے نے رضا پل سے اب وجد کرتے گزری بھائی ماجد دا مٹھا ترجمہ کرنے لگیا او بریلی والا پیر کہندا ہے اسی آرام آرام نال نہیں جانا، اسی آرام آرام نال نہیں جانا، او جے میری بولی چے فتوا نہ لا دیو آخے پنگڑے پاندے جاواں گے نبی دیا ناتا پڑھ دے جاواں گے، بولو تے صحیح جوم دے جاواں گے، جوم دے جاواں گے، وجد دی کفیت جو گزراں گے تے کی آکھاں گے رضا پل سے اب وجد کرتے گزری یہ کہ ہے رب سلم صدا محمد۔ بریلی والا پیران دا گھبران دی ضرورت نہیں، راہ کے میں بنے گا۔ لجپال دی حدیث پڑھ لے، سرکار فرماتے امت پل سرات تو گزرتی ہوے گی، میں آکھاں گا رب سلم امتی، رب سلم امتی، رب سلم امتی، یا اللہ میری امت نو سلامتی نال گزار دے، میری امت نو سلامتی نال گزار دے۔ او دنیا دا قانون ہے وے یار یارانو نا نہیں کر دے، یار یارانو نا نہیں کر دے، یار یارانو نا نہیں کر دے۔ لجپال جدوں کہن گے مولا میری امت نو سلامتی نال گزار دے، اوے اگلا جملہ سبحان اللہ کہنا لاجے پتہ لگیا سنیاں دا بیڑا کل بھی پار سی آج بھی پار ہے، کیونکہ اسی کل بھی مصطفیٰ دے نوکر، اسی اج بھی مصطفیٰ دے نوکر۔ ایتھے مسجد چ آن والا بندہ نبی دی عظمت سن کے سبحان اللہ کہہ کے اعلان کر رہا ہے اللہ ساڈا اعلان ہے وے وحدہ لا شریک تو میں الحمدللہ رب العالمین تو میں تے مصطفیٰ دی شان کیے وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ رب العالمین تو میں یار نو رحمت للعالمین بنا کے دسیا کیے، فرمایا چپ کر جا میں ساری کائنات دا رب، میں ساری کائنات دا رب۔ اللہ کہندا میں ساری کائنات دا رب، یار ساری کائنات دی رحمت ہے، او میں ساری کائنات دا خالق ہاں، میرا کملی والا ساری مخلوق دا رسول ہے۔ مک دی گل مکا دیا، اللہ کہندا ہے خدا میں ماں خدائی مصطفیٰ دیے۔ ماشاءاللہ سبحان اللہ کہہ سکتے تو چی آخو ذرا سبحان اللہ۔
یا رسول اللہ یا حبیب اللہ دوسری جگہ کیڑی ہے؟ سبحان اللہ کہہ سکتے ہو، میں تہاڈا دل خوش کر رہا۔ آقا یا رسول اللہ دوسری جگہ کیڑی ہے؟ لجپال فرمایا ہے جتھے میری امت دے نامہ اعمال تولے جان گے میں کول کھلو کے تلاندا ہوواں گا۔ چابی اسن کو، چابی اسن کو، جتھے امتیاں دے نامہ اعمال تولے جائیں گے، سبحان اللہ نال دے بندے تو لے کے دے دیو۔ میں پچھلے جمعہ بھی آکھا سی واڈی پہ گئی میرا کی قصور ہے؟ اے آکھو ذرا سبحان اللہ، میں نے تھوڑا جا حوصلہ ہوئے، ذرا جملے تے غور کریا جے۔ سرکار فرماندے پہلی جگہ او ہونی ہے امت پل سرات تو لنگنی ہے تو میں کول بہ کے کہنا ہے یا اللہ انہاں نوں نگا دے، انہاں نوں نگا دے، انہاں نوں نگا دے۔ جنہ جنہ لنگنا وہ سبحان اللہ کہہ سکتے یا اللہ انہاں نوں نگا دے، انہاں نوں نگا دے۔ اور دنیا دا قانون ہے بے یار یار نو خالی نہیں موڑ دا، حضور نو کیویں رب آکھے گا محبوبہ میں نہیں لنگن دینے۔ آقا دوسری جگہ کیڑی؟ سرکار فرماندے جتھے امتیاں دے نامہ اعمال تولے جان گے، حدیث مشکات اور ترمذی دونوں چ موجود ہے۔ فرمایا جتھے امتیاں دے نامہ اعمال تولے جان گے نا میں کول کھلو کے تلانے۔ اعمال کدے تل لین؟ تواڈے میرے تے فکر کنوں ہے؟ او بولو تو صحیح، غضنفر صاحب فکر کنوں ہے؟ مصطفیٰ جان رحمت نو حضور فرماندے میں کول کھلو کے تلانے نے۔ مایا پتر صوفیاں دا گل کھلے نہ مینوں چس نہیں آندی۔ میں کیا سونا اے اللہ دے فرشتے تے ناپ تول چ کمی نہیں کردے بھائی، فرشتے کسے دے ناپ تول چ کمی نہیں کردے۔ آقا جدوں عمل ساڈے تلنے نے تساں کول کیوں کھلونا ہے؟ لو میری تقریر دا پاورفل ترین جملہ سننا، آقا عمل ساڈے تلنے فرشتے ناپ تول چ کمی نہیں کردے، تساں کول کیوں کھلونا ہے؟ کیا چپ کر جاؤ جے کسے دا کٹ گیا تے پورا نہیں کرنا؟ ہائے ہائے ہائے، جے کسے دا کٹ گیا پورا نہیں کرنا۔ پختپورے والے ہو تسی بھی سبحان اللہ کہو ذرا، گنڈا سنگھ والے ہو تسی بھی سبحان اللہ کہو نا، میں نے تھوڑے جا حوصلہ ہوئے، گج بج کے آکھو ذرا سبحان اللہ۔ جے کسے دا کٹ گیا پورا نہیں کرنا، آقا پورا کیویں ہونا ہے؟ میں ذمہ دار ہاں روایت دا۔ سرکار فرماندے نے جدوں میرے امتی دا عمل کٹیا نا میں جیب چ ہاتھ پانا، کاغذ دا ایک ٹکڑا کٹ کے نا نیکیاں والے پلڑے چ رکھنا ہے۔ جیب چو کاغذ دا ٹکڑا کڈنا ہے، کڈ کے نیکیاں والے پلڑے چ رکھنا ہے۔ حضور فرماندے نے امتی دیاں نیکیاں ود جان گیاں۔ وہ ہاتھ جوڑ کے آکھے گا سونا ایک کیڑا ایسا عمل ہے جڑا پہلے نہیں تلیا؟ توجہ ہے نا؟ ایک کیڑا ایسا عمل ہے جڑا پہلے وچ نہیں سی جدی وجہ نال میری بخشش ہو گئی ہے۔ لاجپال نبی فرمان کے، توجہ ہے، لاجپال نبی فرمان کے جڑا محبت نال میرے چ دل چ درود پڑیا سی، لاجپال فرمان دے نے میں سنبھال کے رکھ چھڈیا سی، کدی امتی دے کام آ جائے گا۔ پتہ لگی آئے درود ہونے جڑا فرشتیاں لکھی آئے، اے درود ہوئے جڑا لجپال نبی نے سنبھال کے رکھی ہے، آمینہ دے لال سنبھال کے رکھی آئے۔ اسے واسطے اسی آنے محفل چے پڑھیا کر رل کے، کی پتہ ہندہ کیڑے ٹائم دا پڑھیا ہوئے، لجپال نبی سنبھال کے رکھ لین۔ تائیں تے غزالی آندہ کر ذکر مدینے والے دا، کر ذکر مدینے والے دا،
اے وچ پلائے تیری یا اللہ جڑا بندہ ہاتھ کھڑا کر کے پڑھے اللہ کرے کسی دا محتاج نہ ہوئے کر ذکر مدینے والے دا کر ذکر نہیں میں ڈنڈی نہیں مارن دینی اے بھائی کتنے گیا اے راتی فیصلہ آبادوں اج جمعہ پڑھنے واسطے آئے راتی میں تقریر پہ کرنا سا فیصلہ آباد بیٹھے سن جی ہے کہ نہیں آندے نے غزالی صاحب تہاڈی محبت کھچ کے لے آئی ہے جمعے تے کل پہلا خطاب میں کیتا ہے صدیق آباد فیصلہ آباد تے دوسرا کیتا ہے اسلام نگر تو پرسوں رات میں پتوں کی میں کئی باری محبت نال گل آکھی ہے میں شہروں باہر جاواں اللہ دی قسم پچال پی جاندا راتی غزالی آیا سی آئیے سمجھ کے نہیں تو کم از کم حضور دی نعت پڑھن لگیاں اے نہیں سوچنا بھائی کی ہو چلے ہے اے پتہ نہیں انڈیا حملہ کر دے گا الحمدللہ ساڈی فوج تیار پئی ہے اسی کل بھی اپنی فوج دے نال ساں تے اج بھی اپنی فوج دے نال ایہو جے کئی کن ٹوٹے کئی باری آئے تے کئی باری ٹر گئے الحمدللہ پاکستان بنان والے اللہ دے ولی نے لجپال نبی دی تے خصوصی نظر ہے وہ آپ مٹ جان گے نہ پاکستان دی پے مٹے گی نہ پاکستان دی الف مٹے گی نہ پاکستان دی کاف مٹے گی نہ پاکستان دی سین مٹے گی نہ پاکستان دی تے مٹے گی نہ پاکستان دی الف مٹے گی نہ پاکستان دی نون مٹے گی الحمدللہ مجاہدین اسلام الحمدللہ پاک فوج دے سپا سلا رکھی ہے جیڑا ایک بڑی میلی نظر نال پاکستان نو دیکھے گا انہوں ٹکڑے ٹکڑے کر کے دسانگے ساڈے واسطے شہادت کو نبی گل نہیں اسی کل بھی جان دین واسطے تیار ساں اسی آج بھی جان دین واسطے تیار ہاں اور موت تو ڈرے ہو جن نے مرنا شہید کل بھی زندہ تھا شہید آج بھی زندہ گج بات کیا کھود رہا سبحان اللہ الحمدللہ ساڑی پاک فوج الٹے اور سپا سلار صاحبہ کیا ہے کسی انہوں پریشان ہون دی ضرورت نہیں الحمدللہ کوئی ادھر نو ٹیڑی یک کرے گا او دی یک بار کٹ کے دسانگے پاک فوج کل بھی ملک پاکستان دی محافظ سی پاک فوج آج بھی ملک پاکستان دی محافظ ہے اور ایک جملہ آخ دیا سیاسی لڑائیاں اپنی جگہ تے سیاسی پارٹیاں اپنی جگہ تے لیکن جدو گل ملک دی آئے گی جدو گل پاکستان دی آئے گی اسی کل بھی پاکستان دے نال ساں کل بھی پاک فوج دے نال ساں اور میں کھیا جے بہتا چاہ ہوئے تا آؤ پچھلے بندے نو چاہ پیا کے کلیا سی ایس بری روٹی کھوا کے کلا کے بولو تے صحیح بولو ذرا سبحان اللہ اچھی آواز نال ایویں پریشان ہونا کچھ نہیں ہو چلیا پاکستان الحمدللہ ادھر مصطفیٰ جان رحمت دیاں پوریاں نظراں نے تسی ہاتھ کھڑا کر کے مصطفیٰ دیاں عظمتاں بیان کرو انشاءاللہ کل بھی خیر سی تھی آج بھی خیر ہے کی کہنا کر ذکر مدینے والے دا کر ذکر مدینے والے دا ادھے وچ پلائے او تیری ایک بار تو بن جا سونے دا ایک بار تو بن جا سونے دا پھر ساری خدائی او تیری لجپال نبی فرمایا دوسری جگہ ہوئے امت نام اعمال تو لے جان گے میں کول کھلو کے تلاندا ہوواں گا سمجھ آ رہی ہے تو ٹھیک نہیں تے آواز کٹاؤ ذرا غزالی دے جملے تے غور کری آجے لجپال نبی نو پوچھیا گیا آقا تیسری جگہ کیڑی ہے یا رسول اللہ تیسری جگہ کیڑی ہے اللہ دی قسمیں جگہ سنے آجے اپنی قسمت دے ناز کری آجے کس لجپال نبی دے امتی جے کس لجپال نبی دے امتی جے لجپال نبی فرمایا امت بھکھی تے پیاسی آوے گی میں کوثر دے جام پر پر کے پلاندا ہوواں گا
امت بھکھی تے پیاسی آوے گی میں کوثر دے جام پر کے پلاندا ہوواں گا بھئی کیسا منظر ہوے گا ہاتھ مصطفیٰ دے ہون گے اے پین والے گوجرے دے رہن والے پیر والے اسلام آباد دے رہن والے اے پین والے مصطفیٰ دے غلام ہون گے نالے مصطفیٰ دے ہتھوں پین گے کوثر دا جام تے نالے پتہ کی کہن گے رب ہے معطی یہ ہے قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہیں ہاتھ کھڑا کر کے رب ہے معطی یہ ہے قاسم جڑے بندے دا ہاتھ کھڑا نہیں نال دا بندہ او دا ہاتھ کھڑا کر کے آکے ہاتھ کھڑا کر لے مدینے والے راضی ہون گے رب ہے معطی یہ ہے قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہیں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہیں حضرات کی ایک حوض کوثر کی ایک کوثر دا جام جتنی تگڑی ہوئے حدیث سبحان اللہ بھی اتنی تگڑی بھی آجے لجپال نبی فرمایا ہے فرمایا میرے حوض کوثر دے پیالیاں دی تعداد اتنی ہے جتنے آسمانہ دے تارے نے جتنے آسمانہ دے تارے نے جتنے آسمانہ دے تارے نے او بگی جملہ تگڑا ہے کل قیامت دے دن ہونا حوض کوثر اتھے نبی پانی پلانا ہے میں کیا موقع تو دے میں علم غیب تو صدقے جاواں جنہ دی نظر ویکھ رہی ہے جتنے آسمانہ دے تارے نے اتنے کوثر دے پیالے نے لجپال نبی دے جملے سنیا جے آقا کریم فرمایا لوگو سن لو کوثر دے کنارے بھی چار نے محمد دے یار بھی چار نے لاجپال نبی فرمایا کوثر دے کنارے بھی چار میں محمد دے یار بھی چار فرمایا ایک کونے تی ابو بکر نے ہونا ہے او سبحان اللہ ایک کونے تی ابو بکر نے ہونا ہے ایک کونے تے سیدنا فاروق اعظم نے ہونا ہے ایک کونے تے عثمان نے ہونا ہے ایک کونے تے مولا علی نے ہونا ہے لاجپال نبی فرمایا جدے دل وچ انہاں چاراں وچوں کسے ایک دا بھی بغل ہویا اونوں کوثر دا جام نہیں لبنا اونوں کوثر دا جام نہیں لبنا الحمدللہ سی ساریاں دے منن والے تے پوری دنیا نو کہن والے رب ہے معطی یہ ہے قاسم رزق اس کا ہے کھلاتے یہ ہیں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہیں اِنَّا آتَيْنَا کل کوثر ساری کثرت پاتے یہ ہیں لجپال نبی فرمایا ہے امت بھکھی تے پیاسی آوے گی میں کوثر دے جام پلاندا ہوواں گا حاجی شوکت صاحب مینوں قسم مصطفیٰ دی عزت دی ایہو جیا کریم نبی کسے امت نو نصیب نہیں ہویا ایہو جیا پیارا نبی او کسے امت نو نصیب نہیں ہویا بڑا چنگا ساتھی ہووے قبر دیاں کنڈاں تو مڑی آوے حسن توجہ میرے ول کر اللہ دی قسمیں بڑا چنگا ساتھی ہووے او قبر دیاں کنڈاں تو مڑی آوے ایک آمینہ دا لال جڑا کہندا قبراں وی نہ امتیا کی ہویا ماں چھڑ کے چلے گئی ہے باپ چھڑ کے چلا گیا ہے رشتہ دار چھڑ کے چلے گئے میں فاطمہ دا بابا حسنین دا نانا تینوں قبر وچ بھی کلیا نہیں چھڈاں گا
اور سبحان اللہ کہہ سکتے تو اچھی آخو ذرا سبحان اللہ. میں کیا نتیجہ نکلیا میرے لجپال نبی کیسے کریم نے کیسے رحیم نے. اللہ فرماندا وما ارسلناک الا رحمت للعالمین. میرا نبی ساری کائنات واسطے رحمت بن کے آیا ہے. ہن جدے ول تہاڈی توجہ میں دلانا چاہنا, جس گل ول تہاڈی توجہ میں دلانا چاہنا, میں کیا نبی کریم بھی ہے. اللہ فرمایا ہے اگر کسے دے پیچھے چلنا ہے, کسے دنیا دار دے پیچھے نہ چل, کسے دنیا دار دے پیچھے نہ چل, او جے چلنا ہے رب دے یار دے پیچھے چل پو. لجپال نبی دی گل من لے, مصطفیٰ دا حکم من لے. جڑا نبی تیرے واسطے اتنا کچھ کری بیٹھا ہے, تو اس نبی واسطے کی کر رہا ہے؟ اللہ دی قسم مسجد تو دور تسی ہو گئے, تلاوتاں تو دور تسی ہو گئے, عبادتاں تو دور تسی ہو گئے. او 5 ٹائم نمازاں پڑھن والے تہجد دیاں نمازاں تو دور ہو گئے. میرے جملے تے غور کریا جے. اگر چاندی ہو جگ تے عزت لب جائے, اگر چاندی ہو جگ تے بلندی لب جائے, اگر چاندی ہو کامیابی مل جائے, ایک کوئی طریقہ ہے تیرا جینا بھی مصطفیٰ واسطے, تیرا مرنا بھی مصطفیٰ واسطے. اللہ دا قرآن آندا ہے وما آتاکم الرسول, فرمایا جو رسول تانوں دے دین او لے لو, جدے تو رسول منع کر دین او دے تو مر جاؤ. حضرات اج تے لوکاں دی سوچ بدل گئی ہے, لوکاں دے ذہن بدل گئے, لوکاں دے تخیلات بدل گئے, لوکاں دیاں سوچاں بدل گئیاں نے. لوکی اج نبی دی مخالفت کردے نے, اپنے گلے چ سونے دیاں انگوٹھیاں پاندے نے, اپنے گلے چ سونے دیاں چیناں پاندے نے, اپنے ہتھاں چ سونے دیاں انگوٹھیاں پاندے نے. اجے تھوڑے دن گزرے نے, ایک سنیاریاں دے بیاہ تے میں گیا, میں دیکھیا انہاں سونے پائے ہوئے نے مرداں نے. میں کیا ہے زندگی چند روز دی ہے, اللہ دی قسمیں مر کے قبر چ جانا پوے گا. آدرا صحابہ دا انداز سن لے. آج کل تھوڑی میں کیا ذرا ویک صحابہ دا انداز کیے. لجپال نبی مدینے دے بازار چ نکلے, میٹھا جملہ کہہ کے سبحان اللہ نہ سننا. اوے مدینے دا بازار وچ نکلیا رب دا یار, بھائی مدینے دا بازار وچ نکلیا رب دا یار. سامنے او لجپال نبی دے صحابی آ رہے نے, انہاں نے ہاتھ 'چ سونے دی انگوٹھی پائی ہوئی ہے. حدیث پاک دا غزالی ذمہ دار ہے. حضرات لجپال نبی نے ہاتھ پھڑیا ہے, آقا کریم نے انگوٹھی کڈی ہے, سونے دی انگوٹھی کڈ کے لجپال نبی زمین تے سٹ کے فرمایا ہے, فرمایا کوئی بندہ ہے پسند کردا ہے, کوئی بندہ ہے پسند کردا ہے, او دے ہاتھ 'چ اگ دا انگارا ہووے, او دے حق ہاتھ وچ اگ دا انگارا ہووے. لجپال نبی نے انگوٹھی سٹ دتی ہے, نبی تشریف لے گئے, رب دے حبیب تشریف لے گئے. صحابہ کیا ہے او انگوٹھی چک لے جڑی نبی نے انگلی چو کٹ کے سٹی ہے, انگوٹھی چک لے انہوں اپنے تصرف چ لے آ. اللہ دی قسم صحابی دا جواب سنیا جے, او کیا جڑی نبی نے سٹ دتی ہے میں انہوں کدی بھی سینے نہیں لاؤنا. او بولو یار, زندہ باد زندہ. جدوں حضور انگوٹھی سٹ کے چلے گئے نا, تے غلام نبی صحابہ کیا انگوٹھی چک لائے نو ویچ کے تے چل اپنا نظام چلائیں. انہیں آکھیا جیڑی حضور سٹ گئے نے نا, سبحان اللہ بڑی ہولی ہے, کمزور والی آواز ہے تہاڈی ماشاءاللہ. جوان آئے بیٹھو ذرا گج بج کے آکھو سبحان اللہ. ماشاءاللہ نویں کنک آ جانی ہے, پھر طاقت آ جائے گی. سبحان اللہ کہو ذرا اچھی آواز نہ, جاگتے بیٹھے تو اچھی آکھو ذرا سبحان اللہ. توجہ ہے. اور نہ کیا جڑی شے نبی نے سٹ دیتی ہے میں انہوں اپنے استعمال چ نہیں لے آنا, اپنے استعمال چ نہیں لے آنا. میں کیا با صحابی تیری عظمت تو قربان جاواں, جنہ سونا سٹ کے دسیا ہے, او جے سونا چھڈنا پیا تے چھڈ دیا جے, خبردار مصطفیٰ نو ناراض نہ کریا جے. ایک دن لجپال نبی صحابہ دے مجمع
وچ بیٹھے نے حضرت عمر ابن عاص آئے حضرت عمر ابن عاص آئے انہاں گلابی رنگ دے کپڑے پائے نے گلابی رنگ دے کپڑے پائے نے لجپان نبی دی زبان تو نکلیا ما ہاذا لجپان نبی فرمایا ہے کی پایا ہی آقا کریم نو کپڑے پسند نہیں آئے حضرت عمر ابن عاص اپنے کر گئے نے کپڑے بدل کے مصطفیٰ دی بارگاہ چ آئے اوے جملے تے غور کری آجے لجپان نبی پوچھیا عمر ابن عاص کپڑے دا کی کر کے آیا ہے کپڑے دا کی کر کے آیا ہے کیا لجپالا جیڑا تینو پسند نہیں آیا آن تو پہلے ساڑ آیا جیڑا توانو پسند نہیں نہ آیا میں انہوں گھر رکھنا بھی گوارا نہیں کیتا ہون لگے آگ لا کے آیا انہوں اب بولو تے صحیح پتہ لگیا حضور کریم اور رحیم بھی نے جس نبی اتنا کرم کیتا ہے اس نبی دی گل بھی تو مننی ہے کہ نہیں اس نبی دی اتباع بھی کرنی ہے کہ نہیں اس نبی دے پیچھے بھی چلنا ہے کہ نہیں دنیا تے ترے گا او جیڑا کل بھی مصطفیٰ دے پیچھے سی اج بھی مصطفیٰ دے پیچھے سبحان اللہ کا ایک حدیث والی اشارہ کر کے تقریر مکان لگیا سرکار دے صحابی نے نام حضرت حنظلہ شادی ہوئی دنے توجہ ہے دنے شادی ہوئی رات بیوی کول گئے تے ہم بستری کیتی اجے غسل نہیں سی کیتا فجر دا بیڑا سی بلال نے دتی آواز لوکو رب دا حبیب بندہ احد چلنا ہے کتھے چلنا ہے احد دے میدان چلنا ہے حضرت حنظلہ تلوار گلے چپائی تو بیوی اگے آ کے کہنے لگی آج ہی مینوں لے کے آئے تے آج ہی چھڈ کے چلے آئے حضرت حنظلہ آکھیا ایک پاسے دنیا دی محبت ایک پاسے رسول اللہ دا حکم ہے تینوں چھڈ جانا ہی پر میں اپنے رسول دا دامن نہیں چھڈنا اسی طرح جنب دی حالت چے میدان احد چے آئے شہید ہو گئے جدوں شہیداں دے جسم تلاش کیتے جان نا تے حضرت حنظلہ دا جسم ملیا تے او دے وچوں تازے پانی دے کپڑے قطرے ٹپکرے سن صحابہ پوچھیا آقا ایتھے پانی بھی نہیں تے اے حنظلہ دے جسم چوں پانی دے قطرے ٹپکرے نے لجپال نبی فرمایا رات بیوی نال ہم بستری کیتی سی ساڈی گل من کے ایداں ہی آ گیا سی اینو فرشتیاں نے غسل کر کے دسیا ہے اینو فرشتیاں نے غسل دے کے زمین تے کلیا جملے تے غور کریا جے فرمایا ایدی روح نو اللہ کریم نے ایسا پاک کیتا ہے کہ فرشتیاں نو غسل دیتا ہے مینوں جملہ کہن دے پتہ لگیا جڑا مصطفیٰ دی گل منے قیامت تک لوکیوں نو غسیل الملائکہ یعنی فرشتیاں دا غسل دیتا ہویا بندہ دے نا تو یاد کر کے دسن گے او تیرا تن من تن اولاد سب مصطفیٰ تو وار دے مرن تو بعد بھی لوکی تینوں بھلن نہیں لگے لوکی تینوں بھلن گے نہیں شرط کیے تیرا تن من دن سب نبی تو قربان ہوئے تیرا بہنا کھلونا حضور دی غلامی چی ہوئے اللہ کریم میری تواڈی حاضری قبول اور منظور فرمائے اب آپ بھائی سنتا ادا فرماؤ